الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي. سارے باواز بلند مل. الصلاة والسلام عليك يا سيدي يا تاج كل المرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا خطيب الأنبياء والمرسلين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. صدیق عکس حسن کمال محمد فاروق ذل جاہ جلال محمد عثمان ضیاء شمع جمال محمد حیدر بہار باغ خصال محمد. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد. اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ عرض کرن تو بعد عظیم شان محفل میلاد مصطفیٰ با عنوان شان اولیاء بھائی محمد عارف صاحب دے کار دے اندر انعقاد پذیر ہیں. محفل پاک دی مسند صدارت عزتوں کی مسند کے مالک عزتوں کی مسند کے وارث عالم ربانی عارف سمدانی کے جانشین پیر طریقت راہبر شریعت علاقہ بھر دے علماء اور عوام اہل سنت دے قائد اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت عظمت اور آپ
دی محبت لوگاں دے دلاں دے اندر اجاگر کرن والی شخصیت میری مراد حضور خواجہ جی بابا جی محمد مشتاق حسین چشتی علوی اللہ تعالی آپ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، عمر خضری عطا فرمائے، آپ دی طبیعت علیل رہندی ہے تے دعا سارے کرنے ہیں اللہ تعالیٰ آپ نو صحت دے وے اور آپ دے ظاہری و باطنی فیوز تو سانو مستفید فرمائے۔ محفل دے اندر اپنے علی شارہ ماسی صاحب، نعمت صاحب، قاری باقی جننے بھی مدعو کیتے نے، اللہ تواڈی ساریاں دی میری حاضری قبول فرمائے۔ چونکہ مینوں آکھیا گیا ہے کہ شان اولیاء سنانی ہے، انشاءاللہ میں کوشش کراں گا کہ میں مجوزہ عنوان تے ہی گفتگو کراں۔ گرامی قدر حضرات، میں دو چیزاں بیان کرنی ہیں، ایک تے ولی بندا کیویں ہے، پھر جدو ولی بن جاوے پھر او دا مقام کی ہے۔ ولی کیویں بندا ہے؟ ولی اتوں بدلاں چوں نہیں آندا کہ رب تعالیٰ اتوں کوئی ولی بھیج دے وے، او تواڈے وچوں ہی او نیک بندہ ہوندا ہے، صالح بندہ ہوندا ہے جنوں اللہ دا قرب مل جاندا ہے، اللہ انہوں ولی بنا لیندا ہے۔ انساناں دے وچوں ہی، تواڈے ساڈے وچوں ہی انسان ہی بندا ہے، اتوں کوئی اللہ نہیں اتاردا۔ بندہ عمل کردا ہے، بندہ کام میں ہو جا کردا ہے کہ جدی وجہ نال بندے نو اللہ دا گل سمجھ آ رہی ہے؟ بندہ کادے نال ولی بندا ہے؟ دو چیزاں نے، سب تو پہلے شریعت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا پابند ہوئے، دوسرے نمبر تے جڑی شریعت نالوں بھی زیادہ اہم ہے وہ یہ ہے کہ ہر ذات تو پہلے ذات مصطفیٰ نو رکھدا ہے۔ محبت مصطفیٰ اور اتباع مصطفیٰ، یہ دو چیزاں جڑا بندہ اپنا لوے گا اللہ تعالیٰ انہوں اپنا قرب دے دے گا۔ تھوڑی جی اور سادہ چاہتا ہوں۔ گرامی قدر حضرات، سرکار دی شریعت دی پابندی تو بغیر بھی بندہ ولی نہیں بندا، سرکار دی محبت نہ ہوئے پھر بھی نمازاں جنیاں مرضی پڑھدا ہوئے، پنڈ پنڈ جا کے تبلیغ کردا ہوئے، ہزاراں بندیاں نو نماز علی رات لے آیا ہوئے، پر اندر عشق مصطفیٰ نہ ہوئے، ادب مصطفیٰ نہ ہوئے، محبت مصطفیٰ نہ ہوئے، ساری زندگی متھا رگڑدا رہے، کدی بھی ولایت دے درجے نو ولایت ادو ہی ملے گی جدو اتباع رسول بھی ہوئے، عشق رسول بھی ہوئے۔ عشق رسول، اتباع رسول تو بغیر ولایت دا درجہ۔ حضرت باجزید تیفور بن عیسیٰ انہاں دا نام ہے، حضرت باجزید بستامی رحمت اللہ تعالی علیہ، آپ نو پتہ چلیا کہ فلاں بستی دے اندر، فلاں علاقے دے اندر ایک اللہ دا ولی ہے۔ باجزید بستامی رحمت اللہ تعالی علیہ نے اپنے مریداں نو نال لیا، اس اللہ دے ولی دی ملاقات واسطے آپ سفر شروع فرمایا۔ توجہ نال میری گل سننی ہے۔ باجزید بستامی رحمت اللہ تعالی علیہ جدو مقصود منزل تے پہنچے جتھے وہ اللہ دا ولی جدے بارے لوگ کہندے سن کہ اللہ دا ولی ہے، اتھے پہنچے، وہ بندہ اپنے گھر چوں نکلیا،
گھر چوں نکل کے مسجد دے اندر داخل ہویا تے مسجد اندر داخل ہو کے او دے منہ دے وچ کولی والا پانی سی، انہیں قبلہ والے منہ کر کے او کولی والا پانی باہر تھوک دیتا۔ مسئلہ بھی سماعت کر لو، قبلہ والے منہ کر کے وضو کرنا یہ سنت ہے، لیکن جدو کولی کرنی ہے تو کولی سیدھا پانی نہیں سٹنا، منہ تھلے جھکا کے کولی والا پانی تھلے زمین نو سیدھا جاوے، قبلہ والے پانی اخلاف سنت ہے۔ سنت طریقہ یہ ہے کہ کولی والا پانی قبلہ والے منہ کر کے نہیں سٹنا، تھوک بھی قبلہ والے منہ کر کے نہیں سٹنی، خلاف سنت ہے۔ حجے بھی نا پیچھے تھوڑی جی آواز ہے، پچھلی آواز بند کر، ہاں بند کر، باقی ویسے آواز کھول دیا جی۔ باجد بستامی رحمت اللہ تعالی علیہ نے جدو ویکھیا کہ انہیں قبلہ والے منہ کر کے وہ کولی والا پانی سٹیا، باجزید بستامی رحمت اللہ تعالی علیہ باجد بستامی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے من ازا جا برگشتم ویرا سلام نہ گفت، کہندے نے جدو انہیں قبلہ والے منہ کر کے تھکیا میں اتھو ہی واپس آ گیا، میں انہوں سلام تک نہ کیتا، انہوں سلام تک نہ کیتا۔ کہندے نے میں آکھیا گفتم کہ ولی باید کہ شریعت بر خود نگاہ دارد تا حق تعالی خود نگاہ دارد۔ جڑی میں تانوں سنا رہا گل یہ داتا علی حجویری نے کشف المحجوب شریف سے لکھی ہے۔ آپ فرماندے نے میں اس اللہ دے جدے بارے لوگ کہندے سن کہ ولی ہے اللہ دا، میں انہوں سلام نہ کیتا، اتھو ہی واپس آ گیا، میں آکھیا اگر اے ہوندا ولی، اگر ای مرد ولی بودے آبے دہن را بجانب قبلہ نہ یفگندے۔ ولی دی نگاہ شریعت تے ہوندی ہے، کوئی بھی عمل کرے، کوئی بھی کم کرے، کوئی بھی قول زبان چوں نکالے بولے، وہ ویکھدا ہے کہ شریعت کے مطابق ہے کہ نہیں ہے، تاکہ وہ شریعت تے چلے، شریعت وہ دی نگاہ چوے، اے خدا دی نگاہ چوے، اے شریعت تے عمل کرے، خدا دے تے رحمت نازل کرے۔ اگر یہ مرد ولی بودے آبے دہن را بجانب قبلہ نہ یفگندے، اگر یہ بندہ ولی ہوندا کدی بھی قبلہ والے منہ کر کے تھوک، کیونکہ قبلہ والے منہ کر کے تھوک سٹنا خلاف سنت ہے۔ کہندے نے میں واپس آیا، سلام تک اگے کی ہویا توجہ نال سنیا جے۔ باجید بستامی کہندے نے میں گھر آیا، میں گھر آ کے سو گیا، جدو ستا آن شب پیغمبر را بخواب دیدم مرا گفت، کہندے نے اسے رات میں گھر آ کے بستر تے لیٹیا، جدو میں سرکار دی سنت دی پاسداری کی تھی، سرکار دی سنت دے نال پیار کیتا، جنہیں خلاف سنت کم کیتا او دے نال میں سلام تک نہیں لیا، واپس آ کے میں بستر تے لیٹیا، فرماندے نے آ شب پیغمبر را بخواب دیدم، میں اکھاں بند کیتیا، دل دی اکھاں کھلیا، مدینے والے دی زیارت ہو گئی۔ کہتے ہیں خواب دے اندر مدینے والے تشریف لے آئے، فرمایا یا با یزید برکات چے تو اندر رشید، فرمایا او با یزید جیڑا تو آج کام کیتا، ساڑی سنت نال پیار کیتا، ساڑی سنت تارک دی مخالفت کیتی، ساڑی سنت نو چھڑا نالے دے نال سلام تک نہیں لیا، ساڑے نال پیار دی وجہ نال ساڑی سنت نال پیار کیتا، جا با یزید اسا تینو ولایت دے کئی مرتبے دے دیتے۔ باجری بستامی کہنے دیگر روز
بئی درجہ رسیدم کی شما ہمیں بھی نید فرمانے لے اگلے روزی رات نو سرکار دی زیارت ہوئی اگلے دن ولایت دی اس درجے تے پہنچا کہ با یزید نو ویکھنا خدا دے جلوے دا دیدار کرنا ہے. اتنا بڑا مقام ملیا کیوں؟ کیڑی وجہ نال؟ سرکار دی سنت دی اتباع دی وجہ نال. سرکار دی سنت دی اتباع نہ ہوئے، شریعت دی پیروی نہ ہوئے، شریعت دی پاسداری نہ کردہ ہوئے، کدی ولایت دے ایک درجے نو بھی نہیں پا سکتا. باجد بستامی رحمت اللہ تعالی علیہ نو اللہ تعالیٰ نے معراج کروایا. ولیاں دا بھی معراج ہوندا ہے اور یہ روحانی معراج ہوندا ہے. جسمانی معراج، روحانی معراج ہویا. اللہ تعالیٰ نے مشاہدات کروائے. باجد بستامی رحمت اللہ تعالی علیہ نو اللہ نے جنت وکھائی، جنت دی نعمتاں انہوں نے ویکھیاں. دوزخ ویکھی، دوزخ دے اندر دوزخیاں دا عذاب بھی ویکھیا. سارے مشاہدے کیتے. حضرت باجد بستامی رحمت اللہ تعالی علیہ نو اللہ نے اس وقت اتنا قرب عطا فرمایا، اللہ دے بہت زیادہ قریب ہوئے. اس تو پہلے اتنا اللہ دا قرب ہونا نو نہیں ملیا. حضرت باجد بستامی رحمت اللہ تعالی علیہ حوالے دے نال داتا علی حجویری نے لکھیا جب اللہ تعالیٰ نے اتنا قرب پایا کہ اللہ تعالیٰ نے مشاہدات کروائے، جنت ویکھی، جنت یا نعمتہ ویکھیاں، اللہ تعالیٰ نے قرب پا کے حضرت باجد بستامی رحمت اللہ تعالیٰ علیہ نے رب تعالیٰ دی بارگاہ سوال کیتا، مولا بندہ تیرا قرب کیویں پا سکدا ہے؟ مولا ولی کیویں بن سکدا ہے؟ مولا تیرا دوست کیویں بن سکدا ہے؟ مولا نمازاں پڑھ دے نے لوگ، 5 ٹائم دیا نمازاں پڑھ دے نے، تکبیر اولا دے نال پڑھ دے نے، روزہ کوئی نہیں قضا کر دے، حج بھی کر دے نے، ہر سال زکات بھی دے نے. مولا اس کے باوجود تیرا قرب نہیں ملتا، تیری دوستی نہیں ملتی، ولایت دے پہلے درجے تک بھی نہیں پہنچ سکتے. مولا وجہ کی ہے؟ ستے پہ ہو؟ سبحان اللہ تو بولیا کرو یار. باجد بستامی نے سوال کیتا، مولا نمازاں پڑھ دے نے، روزے رکھ دے نے، ہر سال زکات بھی دے نے، حج بھی کر دے نے، نفلی صدقے بھی کیتی جاندے نے، مولا اس دے باوجود تیرا قرب نہیں ملتا، تیری دوستی نہیں ملتی، ولایت کسی مقام تک نہیں پہنچدا. مولا وجہ کی ہے؟ کدو بندے نو تیرا قرب ملے گا، کدو بندہ تیرا دوست بنے گا، کدو بندہ ولی بنے گا. رب تعالیٰ نے فرمایا یا با یزید خلاصی تو از توئی تو در مطابعت دوست مبست است دیدارا بخاک قدم وے اقتحال کن و بر مطابعت وے مداومت کن. اللہ تعالیٰ نے فرمایا اے با یزید بندہ لاکھ نمازہ پڑھے، بندہ روزے رکھے، حج زکات کیتی جائے، پر گلے دے وچ غلامی مصطفیٰ دا پٹا نہ ہووے، ولایت دے پہلے درجے تک بھی نہیں پہنچ سکتا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ علیہ حضور خواجہ عبدالحی، حضور بابا جی مشتاق حسین چشتی، جشن عید میلاد النبی. فرمایا ولایت دا درجہ وہی پا سکتا ہے جیڑا اپنے گلے دے وچ غلامی مصطفیٰ دا پٹا پاوے گا. دیدارا بخاک قدم وے اقتحال کن، انہوں ہی ولایت دا درجہ ملے گا جتھے میرا حبیب قدم رکھے اس خاک نو چک کے اکھاں دا سرما بناوے، میں خدا انہوں ولایت دے دیاں گا. بر مطابعت وے مداومت کن، میرے ہر نبی دی ادا نو پسند کرے، ہر نبی دی ادا نو اپنا لوے، میں خدا انہوں ولایت دے دیاں گا. سرکار دی اتباع تو بغیر ولایت، سرکار دی شریعت دا پاس کرن والا ہوئے، شریعت چلن والا ہوئے، عالم ربانی عارف سمدانی. ہجے بھی لوگ شک کرن کہ حضور خواجہ عبدالحی ولی نہیں سن، تو پھر وہ اپنے قلب دا دماغ دا علاج کران. گرامی قدر حضرات، شریعت دا پابند ہوئے، شریعت دی پاسداری کردہ ہوئے، نال محبت رسول ہوئے، اور اے بھی یاد رکھے آجے سرکار دی ذات نو شریعت تو بھی پہلے رکھ دا ہوئے.
نماز بعد ذات مصطفیٰ پہلے، روزہ بعد ذات مصطفیٰ پہلے، حج بعد ذات مصطفیٰ پہلے، ساری عبادت بعد ذات مصطفیٰ پہلے، ذات مصطفیٰ پہلے ہوے گی، عبادت قبول ہوے گی، پھر انہوں ولایت دا درجہ ملے گا۔ سبحان اللہ۔ اگر نہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خیبر دے واپسی دے موقع تے ایک مقام دے اندر سرکار نے عصر دی نماز پڑھی، بڑی مشہور روایت ہے، سرکار نے عصر دی نماز پڑھ لی، جناب علی پاک نے عصر دی نماز نہیں سی پڑھی، سرکار نے علی پاک دی گود دے اندر سر رکھیا، آرام فرما ہو گئے۔ علی مرتضی شیر خدا چہرہ مصطفیٰ نو بھی ویکھ دینے، سورج نو بھی ویکھ دینے، سورج غروب ہو رہا ہے، عصر دی نماز رہن دیئے، علی مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نماز قضا کر لئی ہے، ادائی سی، سورج بعد چاہ گیا سی، لیکن سورج غروب ہو گیا، جناب علی مرتضی نے ذرا جی جنبش بھی نہیں اپنے جسم میں پیدا کی تھی، ذرا بھی حرکت نہیں کی تھی، کدھر آرام مصطفیٰ دے اندر خلل نہ پیدا ہو جائے، عبادت چھاڑ دیتی پر ذات مصطفیٰ نے مقدم رکھا۔ گرامی قدر حضرات، ایک بڑی پیاری حدیث ہے، بڑی پیاری حدیث ہے، توجہ نال سنن والی، جڑا ستا پیا وہ جاگ جاوے۔ فتح مکہ تو بعد جدو مکہ فتح ہویا، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، بیلیو میرے لئے توجہ کرو، فتح مکہ ہویا، فتح مکہ تو بعد نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سیدہ ام ہانی دے گھر گئے، سیدہ ام ہانی دے جناب علی مرتضی دی ہمشیرہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی چچا زاد بہن، سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ام ہانی دے گھر گئے، سرکار تشریف فرما ہوئے، ادھر میرے لے سجی سیڈ تے سیدہ ام ہانی بیٹھ گئیاں، سجی سیڈ تے سرکار دی سجی سیڈ تے سیدہ ام ہانی بیٹھیاں، نبی پاک دی کھبی سیڈ تے سیدہ کائنات لخت جگر مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حسنین دی اماں سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا نبی پاک دی کھبی سیڈ تے بیٹھ گئیاں۔ آقا علیہ السلام نے پانی منگوایا، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ پانی پیش ہویا، آقا علیہ السلام نے پانی نوش فرمایا، پانی پیتا، کچھ بچ گیا، پانی کچھ بچ گیا، سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے بچیا ہوا پانی سیدہ ام ہانی نو دیتا، تے سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہا نے برتن منہ نو لایا، سارا پانی پی گئیاں، جدو پانی پیتا تے بعد چو کہندے نے حضور ایک عرض کرا، سرکار دی بارگاہ چ کہندے نے حضور ایک عرض کرا، نبی پاک علیہ السلام نے فرمایا کہو، کہندے نے حضور میرا روزہ سی، نہیں سمجھ آئی تو سبحان اللہ تو بن دی ہے یار، کی کہندی ہے نے میرا روزہ سی۔ توجہ، نماز بعد ذات مصطفیٰ پہلے ہے، روزہ بعد ذات مصطفیٰ پہلے ہے۔ ایک مثال میں پہلے دے گیا، دوسری ہول میرے کو بڑیا مثالہ نے، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلیفہ اول جانشین حضرت صدیق اکبر نماز پڑھا رہے سن، نبی پاک علیہ السلام دی عمر مبارک دی آخری ایام سن، وصال مبارک دی آخری دن سن، سرکار نے حجرہ پاک دا پردہ ہٹایا سی،
سارے صحابہ نے کعبہ تو رخ پھیر لیا سی چہرہ مصطفیٰ دی زیارت واسطے، اور صحابہ کہندے نے سرکار دے چہرے نو اسا ویکھیا کنہا ورقۃ مصحف، کہندے نے سرکار دا چہرہ انج چمکدا پیا سی جویں قرآن دے ورقے چمکدے نے۔ صحابہ کہندے نے خدا دی قسم سانو عبادت جو لذت نہیں سی ملی جڑی چہرہ مصطفیٰ نو ویکھ کے لذت ملی۔ صحابہ نے نماز نو بعد وچ رکھیا، ذات مصطفیٰ نو پہلے رکھیا۔ سیدہ ام ہانی کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا روزہ سی، نبی پاک نے فرمایا ام ہانی روزہ سی، روزہ توڑ دیتا ہی، عرض کر دیا نے حضور روزے ساری زندگی رکھ لاں گی پر سرکار دا جھوٹا آج میرے مقدر سی، آج میرے مقدر توڑا جھوٹا سی، یا رسول اللہ روزہ چھاڑ دیتا پر سرکار دے جھوٹا لعاب مبارک لگے ہویا پانی کدی نہیں چھڑاں گا۔ یہ بھی قضا کیویں کراں گی؟ روزہ دی تے قضا ہو جانی ہے، سرکار دے بچے ہوئے پانی دی قضا کیویں کراں گی؟ اس وجہ نال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تہاڈا بچے ہویا پانی پی لیا، روزہ توڑ دیتا، اس وجہ نال میرے امام اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ فرما دیں، اعلی حضرت نو جان دیو امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دیں مولا علی نے وار دی تیری نیند پر نماز، مولا علی نے وار دی تیری نیند پر نماز، اور وہ بھی اثر سب سے جو اعلیٰ خطر کی ہے۔ فرما دینا مولا علی نے ذات مصطفیٰ دی وجہ نال اثر دی نماز چھڑ دیتی، سرکار دا سر گود وچ ہے، حرکت نہیں کر دے، نماز جاندی ہے تو جاوے پر سرکار دے آرام وچ خلل نہیں ہونا چاہیے۔ صدیق بلکہ غار میں جاؤں اس پہ فدا کر چکے۔ حضرت صدیق اکبر نے کہا یا رسول اللہ غار دی رات، یا رسول اللہ تسی بات ٹھہرو میں غار وچ جانا، کچھ ہے موزی جانور غار وچ ہوے گا تے مینوں نقصان پہنچاوے گا، تانوں نقصان۔ صدیق بلکہ غار میں جاؤں اس پہ دے چکے۔ گرامی قدر حضرات، صدیق اکبر نے اپنی جان دی پرواہ کی وجہ نال صحابہ اکرام نے نمازاں چھڑیاں، روزے چھڑے پر ذات مصطفیٰ نے مقدم رکھیا۔ اعلی حضرت فرماندے نے پتہ چلیا جملہ فرائض فرو ہیں، اصل الاصول بندگی استاد ور کی ہے۔ فرمانے نے پتہ چلیا نماز ادو قبول ہے جدو ذات مصطفیٰ نال پیار ہے، روزہ ادو قبول ہے جدو ذات مصطفیٰ دا عشق ہے، حج ادو قبول ہے، زکات ادو اللہ دی بارگاہ وچ قبول ہوے گی جدو دے دل وچ تے سینے وچ عشق مصطفیٰ ہوے گا، اور ان اعمال نو رب قبول کر کے سمندر نو ولایت دا درجہ دے دے گا۔ محبت مصطفیٰ ہوے گی نال سرکار دی شریعت دی اتباع ہوے گی، اللہ تعالیٰ اس بندے نو ولایت دا درجہ دے گا، اس بندے نو اللہ پسند کرے گا، اس بندے نو اللہ پھر اپنا دوست بناوے گا، اللہ پھر انو اپنا ولی بناوے گا، اللہ اپنا قرب دے گا، اور جنو اللہ قرب دے گا نا جڑا رب دی نگاہ چ سرکار دی شریعت دے اندر بھی او پاس ہو گیا، سرکار دی محبت دے وچ بھی پاس ہے، پھر اللہ تعالیٰ نے جدو قرب دے گا اللہ تعالیٰ پھر او دے نال پیار کرے گا تے رب تعالیٰ جبریل علیہ الصلوۃ والسلام نو بلان گے۔ بخاری شریف دی حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالیٰ ان اللہ تعالیٰ احب رجلا، جدو اللہ تعالیٰ کسی بندے نال پیار کردا ہے نادا جبریل، اللہ تعالیٰ جبریل علیہ السلام نو بلاندے نے، جبریل علیہ الصلوۃ والسلام رب تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہوندے نے، رب تعالیٰ فرماندے نے جبریل فلاں بندے نو جاننا ہے، فلاں بندے نو عرض کردے نے مولا جاننا، رب تعالیٰ فرماندے نے ان اللہ یحب فلانا، میں خدا اس نال پیار کرنا، میں او دے نال پیار کرنا، احبب ہو جبریل تو بھی او دے نال پیار کر۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام جدے نال اللہ پیار کر دینے، جبریل علیہ السلام بھی او دے نال پیار شروع کر دیندے نے، پھر فینادی فی اہل السماء، پھر حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آسمانہ دے اندر جلسہ منعقد کر دینے،
اجلاس بلاندے نے، سارے فرشتے اکٹھے ہو جاندے نے، حاملۃ العرش بھی وچ ہوندے نے، خازنۃ الکرسی بھی وچ ہوندے نے، مقرب فرشتے بھی ہوندے نے، عام فرشتے بھی ہوندے نے، سارے فرشتیاں نو جمع کر کے جبریل علیہ السلام خطاب کردے نے، اور اس مجلس دا عنوان ہوندا ہے محبت اولیاء۔ کی عنوان ہے؟ محبت اولیاء۔ جبریل علیہ السلام سارے آسمان والا نو کہندے یا اہل السماء، یا اہل السماء ان ربکم احب فلانا احبوہ، اے آسمان والےو، اے سارے فرشتوں، فلاں بندے نال اللہ پیار کردا ہے، تسی بھی اودے نال پیار کرو۔ اللہ اس بندے نال پیار کردا ہے، تسی بھی اودے نال پیار کرو۔ فرشتے جدو پیار کردے نے، یہ اللہ دی محبت ہے۔ دنیا دار کسے نال محبت کرے نا تے نہیں چاہتا کہ کوئی ہور اودے نال پیار کرے، ایک اللہ میرا ہی محبوب ہوئے، پر خدا تعالیٰ دی محبت تو صدقے جاواں، خدا چاہتا ہے جدے نال میں پیار کرنا ہر ایک اودے نال پیار کرے، جڑا میں شریعت مصطفیٰ دی اتباع اور محبت مصطفیٰ دی وجہ نال اللہ دا محبوب بنیا، ایہو جہا محبوب بنیا کہ ہن اے دے نال کوئی پیار کرے گا اللہ دا وہ بھی محبوب بن جائے گا۔ صحیح مسلم دی حدیث ہے، صحیح مسلم دی حدیث شریف ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ان رجلا زار اخن، ایک بندہ او دا دوست سی کسے بستی وچ رہندا سی، اپنے گھروں نکلا او دی ملاقات واسطے، اونوں ملن واسطے گھروں نکلیا، رستے وچ جا رہا سی، فارسد اللہ علی مدرجتہ مالکن، اللہ نے ایک فرشتے نو گھلیا، فرمایا جا اے دے رستے تے کھڑا ہو جا۔ اللہ جاندا ہے کیڑے ارادے نال گھروں نکلیا ہے، اللہ نو علم ہے کدھر جا رہا ہے، کدے نال دی ملاقات ہے، کیڑی وجہ نال مل رہا ہے، اللہ نو سارا علم ہے، پر اللہ رب العزت نے فرشتے نے اس وجہ نال بھیجیا کہ میرا حبیب اپنے امتیاں نو دسے تے او ویلا بھی آوے جدو منڈی عثمان والے نو بھی پتا لگ جاوے کہ جڑا اللہ دے کسے نیک بندے نال پیار کردا ہے پھر اللہ دا بھی، اللہ رب العزت نے فرشتے نو گھلیا، او دے رستے تے آ کے کھڑا ہو گیا، حتی عطا علیہ، بندہ چلدا چلدا اس فرشتے دے قریب آیا، فرشتہ انسانی شکل سی، انہیں پوچھا آئینہ تریدو، کدھر جا رہے ہیں؟ وہ کہنے لگا اخن لی فی ہذہ القریہ، میرا اس بستی دے وچ دوست رہندا ہے، میں اودی زیارت واسطے جا رہا ہوں، اودے نال ملاقات کرن واسطے جا رہا ہوں۔ وہ کہنے لگا حل من نعمت علیہ تربوہا، دوست کو چل رہے ہیں کوئی لین دین دا معاملہ ہے، کوئی پیسے کوئی نعمت ایک دوسرے تے احسان کیتا ہے، اس وجہ نال جا رہے ہیں، کوئی لین دین دے معاملات نے، کیوں ملن چل رہے ہیں؟ وہ کہندا لین دین دا معاملہ نہیں ہے، لا غیرہ انی احببتہ فی اللہ ہے، کہندا میں ملن اس واسطے جا رہا ہوں، جدوں میں مجلس وچ جا کے بیٹھنا او دے چہرے دی زیارت کرنا خدا یاد آ جاندا ہے، او دیاں گلاں سننا، سرکار دے دربار دیو محفل جڑی صحابہ دے وچ سرکار بیٹھ کے سجا دے سن، سرکار دے فرمان سننا سرکار دی یاد تازہ ہو جاندی ہے، آخرت یاد دلاندا ہے، میں او دے کولوں بیٹھنا گناہاں تو بچا رہنا، نیکیاں وچ لگا رہنا، اس وجہ نال او دی ملاقات واسطے جا رہا ہوں۔ جدوں نے اپنا تعارف کروایا او کہن لگا جو تو اپنا تعارف دس دیتا ہے کہ اللہ دی رضا واسطے جا رہے ہیں، اس وجہ نال جا رہے ہیں کہ اللہ دا محبوب بندہ ہے، اللہ دا نیک بندہ ہے، اللہ دا ولی ہے، او دے چہرے دی زیارت کرنا ہے، رب یاد آوندا ہے، او دی مجلس وچ بیٹھنا ہے، گناہاں تو بچا رہنا ہے، او دا کلام سننا ہے، تیرے دل تے رقت طاری ہو جاندی ہے، تیری اکھاں وچ آنسو جاری ہو جاندے نے، پھر سن انی رسول اللہ الیک، میں کوئی انسان نہیں ہاں، میں اللہ دا بھیجا ہوا فرشتہ ہاں۔ او بندہ خوش ہویا، اتنا خوش ہویا کہ جی میں کہتے ہیں پھولا نہ سمایا، کہ میں نو گلی اچ کوئی نہیں سی جاندا، محلے اچ کوئی نہیں سی جاندا، برادری نال میرا تعارف کوئی نہیں سی، اج میری اتنی حیثیت ہے کہ فرش عرشہ تو میرے واسطے سلام آیا۔
آج اتنی میری حیثیت ہو گئی، اتنی میری شان ہو گئی کہ عرشاں تو اللہ نے سلام گلیا. وہ کہنے لگا میں اللہ دا قاصد ہاں، میں فرشتہ ہاں. اللہ رب العزت فرما دینے احباب تو کا کما تو حبہ فیا، تو میرے بندے نال، میرے دوست نال، میرے یار نال، میرے ولی نال تو پیار کیتا، ساڈی وجہ نال جا خدا دا اعلان ہے اساں تیرے نال پیار کیتا. او ولی بنیا عملہ نال، کی کر کے؟ نیک اعمال کر کے، گناہ تو بچ کے او ولی بنیا. پر اے ولی کیویں بن گیا؟ پیار کر کے. پیار کر کے. او اللہ دے بندیو جڑا کر سکدے ہو تے کرو. بڑی پیاری گل ہے. یقین کر جے لاکھ روپے دی بھی کوئی سناوے نا تے پھر بھی مول تھوڑا جے. امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ آپ دی مجلس دے وچ ایک بندہ 15-20 سال تک بیندا رہیا. امام احمد بن حنبل امام نے فقہ دے اور آپ دی مجلس وچ بہن والے علم تو خالی نہیں رہندے سن. چونکہ عالم دی مجلس وچ بہت علم ملدا ہے، صوفی دی مجلس وچ بہت قلب دی صفائی لبدی ہے، باطنی روحانی درجات ملدے نے. حضرت امام احمد بن حنبل دی مجلس وچ 15-20 سال بندہ بیٹھا تے 15-20 سالہ تو بعد کسی نے آکھیا یار اتنا عرصہ امام احمد دی مجلس وچ بیٹھا ہے، ایک گل امام احمد تو روایت نہیں کیتی، کوئی حدیث نہیں ہونا تو روایت کردا، اے نہیں تیرا نام کوئی نہیں راویاں چ کہ فلان راوی ہے انہیں گل نقل کیتی ہے کہ امام احمد انج فرما دینے. امام احمد علی سند علی کوئی روایت تو اونا چپ کر کے بیٹھا رہنا ہے، کوئی گل لکھدا نہیں، کوئی گل یاد نہیں کردا، بس سارا دن بیٹھا رہنا واپس چلا جانا ہے. 15 سال 20 سال تین ہو گئے تو کوئی حدیث نقل نہیں کیتی، کوئی روایت امام احمد تو نقل نہیں کیتی، کچھ لکھیا پڑھیا پڑھایا نہیں، تو 15-20 سال کردا کی رہے ہیں؟ اس بندے نے جواب کی دیتا، کہنے لگا خدا دی قسم 15-20 سال جو میں کیتا ہے کسی اور نے نہیں کیتا. پوچھا کی کیتا ہی؟ کہنے 15-20 سال میں امام احمد چہرے دی زیارت کیتی ہے، مقصد ایسی اللہ دے ولی دے چہرے نو دیکھاں گا، اللہ اس زیارت دے صدقے میری بخشش فرما دے. میں تے 15-20 سال اس وجہ نال بیٹھا رہا، 15-20 سال اس وجہ نال بیٹھا رہا کہ میری امام احمد دی زیارت ہوندی رہے اور اس زیارت دے صدقے اللہ میری بخشش کر دے. اور میں بیڑوال اور سے بھی گل سنائی سی شیخ سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ، آپ نے لکھیا، آپ فرماندے نے ایک نیک بندہ جہنم وچ پہنچ گیا تے بادشاہ دنیا دا بادشاہ او جنت وچ پہنچ گیا، نیک بندے دے مقام تے پہنچ گیا تے نیک بندہ دوزخ وچ چلا گیا. نیک بندے نو خواب وچ ویکھیا گیا، نیک بندے نے صالح بندے نے خواب وچ ویکھیا کہ بادشاہ او بہشتاں دے وچ جنت دے وچ تے جڑا ساری زندگی نمازاں پڑھدا رہیا، روزے رکھدا رہیا، حج زکاتاں کردا رہیا، او کتے؟ دوزخ وچ. تے کہندے نے میں سوال کیتا او اس درجے تے کیوں پہنچیا، اے جہنم دے اس گڑھے وچ کیوں پہنچیا؟ بادشاہ بہشت دے اس درجے تے کیویں پہنچیا اور اے پارسا جہنم دے اس گڑھے وچ کیویں پہنچیا؟ کہندے نے ندامت کہ ای بادشاہ با ارادت درویشا در بہشت است. کہندے نے مینوں جواب ملیا کہ ایک بادشاہ سی، دنیا دا بادشاہ سی، بادشاہ نا انصافیاں بھی کر بیندے نے، ظلم زیادتیاں بھی کر بیندے نے، رعایت بھی کردے نے، جڑا قریبی ہوئے امیر ہوئے ہاتھ ڈلا رکھ دے نے، مارے تے سخت رکھ دے نے. پر اے بہشت جس وجہ نال پہنچیا با ارادت درویشا، ایدی محبت سی ولیاں نال، ایدی محبت سی ولیاں نال، اے ولیاں نال پیار کردا سی، ولیاں دی صحبت وچ جاندا سی، ولیاں دی سنگت وچ بیندا سی، ولیاں دے چہرے دی زیارت کردا سی. اللہ نے اینو بہشت دے دتی. تائیں تے شیخ سعدی شرازی فرماندے نے پسرے نو بابداں بنشت
فرماندے نے حضرت نوح علیہ الصلوۃ والسلام دا پتر بریاں کول جا بیٹھا، بریاں کول بھیڑیاں کول جا کے بیٹھا، خاندان نبوتش گم شد تے خاندان نبوت چوں بے دخل ہو گیا، بھیڑیاں نال جا کے بیٹھا، بریاں نال صحبت لائی، بریاں نال یاری لائی، ہے سی پیغمبر رسول دا پتر جناب نوح علیہ الصلوۃ والسلام دا بیٹا سی، تے جدو بریاں نال جا کے بیٹھا تے اللہ نے فرمایا انہ لیس من اہلک، اے نوح تیرا پتر ہی نہیں ہے، اے پتر ہی اے تیرے گھر دے نال دا تعلق ہی کوئی نہیں ہے، بیٹا سی پر بریاں دی یاری دی وجہ اللہ نے فرمایا تیرے گھر نال دا تعلق ہی کوئی نہیں۔ فرماندے نے سگے اصحاب کہف روزے چند پے نیکاں گرفت مردم شد، کہندے نے اصحاب کہف دا کتا سی، 4 دہاڑے نیکاں دے بوئے تے بیٹھا رہا، اللہ نے انسان بنا کے جنت دے دیتی۔ اتنا فرق ہے، چنگے نال بھو گے تے چنگے ہو جاؤ گے، اور جڑا اللہ دا محبوب ہو جاوے، محبوب بننا ہے سرکار دی اتباع نال، سرکار دی محبت نال، تے جڑا گرامی قدر حضرات، انہاں مینوں آکھیا جی شفاعت مصطفیٰ تے بھی تھوڑا جا بولنا ہے، میں آ جانا ادھر انشاءاللہ ایس گل تو فوراً بعد۔ جڑا اللہ دا بن جاوے محبوب پھر او مردہ نہیں جے، تاں ہی اساں ولیاں دے درباراں تے جانے ہاں نا، سلام کرنے ہاں، انہاں دا وسیلہ پیش کرنے ہاں، اسی انہاں نوں اپنی عرضاں سنانے ہاں، دکھ دکھڑے جا کے سنانے ہاں، جدو ویکھیے حضور خواجہ عبدالحی دا مزار ویلا ہے اس ٹائم جانے ہاں تاکہ انہاں نوں کلیاں نوں سنائیے، کسی اور نوں بابا جی دی حضور دی بارگاہ چ جاندے نے لوگ اپنے دکھڑے سنا دے نے، ایویں ہی جڑے دنیا تو چلے گئے نے ساڈے اولیاء انہاں دے مزاراں تے ویسی جانے ہاں، جا کے دکھڑے سنانے ہاں، اور کہنے ہاں کہ تسی اللہ دے قریبی ہو، مہربانی کرو ساڈی سفارش کرو، اللہ ساڈی مشکل ہے تے اولیاء ساڈی سن دے نے، سفارش کر دے نے۔ گرامی قدر حضرات، رسالہ کشیریہ دے اندر حضور داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ دے استاد نے، داتا علی حجویری لاہور والے، انہاں دے استاد نے عبد الکریم کشیری، انہاں دی کتاب ہے رسالہ کشیریہ، او دے اندر لکھیا فرماندے نے حضرت ابو یعقوب سوسی رحمت اللہ تعالی علیہ، اے اللہ دے بزرگ ہوئے نے، اے کہندے نے میں مکے گیا بیت اللہ دے طواف واسطے، کہندے نے میں اوتھے چند دن رہا تے میرے نال ایک نوجوان سی، وہ بھی میرے نال طواف کردا سی، حضرت ابو یعقوب سوسی رحمت اللہ تعالی علیہ، انہاں دے نال نوجوان طواف کردا ہوندا سی، ہے نوجوان سی پر انہیں جوانی دنیا دے کماں چ نہیں سی گالی، انہیں جوانی بھڑے کماں چ نہیں سی گالی، انہیں جوانی سرکار دی شریعت تے رہ کے سرکار دی محبت اندر انہیں گزاری سی۔ حضرت ابو یعقوب سوسی کہندے نے میرے نال طواف کردا سی، ایک دن اسی کٹھے طواف کر رہے ہیں تے مینوں اس نوجوان نے آکھیا یا استادو آنا غدن اموتو وقت الظہری، استاد جی کل زور دے ٹائم میں مر جانا ہے۔ کیا کیا نوجوان ہے، انہوں موت اپنی دا پتہ ہے کہ میں کل مرنا ہے، تے مرنا بھی کیڑے ٹائم ہے؟ زور ٹائم۔ حضرت ابو یعقوب سوسی کہندے نے انہوں نے میں نے آکھیا خذ حاضت دینارا، اے دینار ہے سونے دا سکہ ہے، اے لے لو، ادھے پیسے میری قبر تے لا دیا جے تے ادھے دینار دا تسی میرا کفن بنا لیا جے تے میں نو دفنا دیا جے۔ حضرت ابو یعقوب سوسی کہندے نے میں حیران ہویا بھی اے نوجوان سارا کچھ ہی دسی جاندا ہے پہ میں مر جانا ہے کل تے میں نو غسل تے کفن تسی دینا ہے، تے میں نو تھوڑی جی بے چینی تے ہوئی کہ اینو کہ میں پتہ لگ گیا کہ میں مر جانا ہے۔ کہندے نے خیر اگلا دن آیا، انہیں اوویں ہی میرے نال طواف کیتا، طواف کرن تو بعد کہن لگا بزرگوں میرا ٹائم ہو گیا جی، تبادا و ماتا،
بیت اللہ تو پیچھے ہٹیا تے فوت ہو گیا. کہندے نے مینوں جڑی انہیں ذمہ داری لائی سی غسل بھی دینا ہے کفن بھی دینا ہے دفنانا بھی, کہندے نے میں وہ واسطے کفن خریدیا انہوں غسل دیتا انہوں میں قبر چ اتاریا تو جدو میں لہا دے چونوں رکھیا نا تے میں وہ بند کھولے او دے تے جدو بند کھولیے نا چہرہ تھوڑا جا ننگا کر دئی دا قبلہ والے او دا رخ کر دئی دا میت دا. کہندے نے میں جدو بند کھولیا او دے چہرے تو میں وہ کفن ہٹایا تے میں ویکھیا ففتح عینی وتبسم ان اکھاں بھی کھولیاں تے مسکرا پیا. اکھاں کھولیاں ہس پیا. کہندے نے میں حیران ہویا تے میں آکھیا اپنے آپ نو احیات بعد الموت مرن تو بعد بھی زندگی ہوندی ہے. اے تو مر گیا سی اینو میں غسل دیتا اے تے جنازہ پڑھی گئی اینو دفن کر دیتا اینو کفن دے دیتا احیات بعد الموت مرن تو بعد بھی زندگی ہوندی ہے. او کہہ لگا جواب انہیں دیتا بول کے ابو یعقوب سوسی کہندے نے انہیں آکھیا انا محب للہ وکل محب حیل. کہہ لگا میں اللہ دا محب میں اللہ دے نال پیار کرن والا اللہ کردا ہے میرے نال پیار تے جڑے نال اللہ پیار کرے او کبھی مردا ہی نہیں او کبھی مردا ہی. اس وجہ نال جیڑا سرکار دا بن جاوے غلام غلامی دا پٹا پا لے گالے چ پھر وہ کدی مرے گا مر کے ہمیشہ واسطے زندہ ہو جاوے گا. اس وجہ نال اسی ولیاں کولو جاننے ہاں کہ ساڈے ولی مردے ہوندے ہی ساڈے چ ولی نے چونکہ عشق اور ادب مصطفیٰ پایا ہی ساڈے چ جاندا ہے. باقی تے ہے ہی گستاخ نے شفاعت منکر جڑے نے شفاعت مصطفیٰ دے منکر او گستاخ ہی نے نا بے ادب ہی نے. سرکار نے تو تک فرمایا جمعہ دن میں 2 حدیثاں سنائیاں نے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والا دن ہوے گا قیامت والا دن ہوے گا 120 صفحہ ہون گیا ان 120 صفحہ دے اندر سرکار دی امت بھی کھڑی ہوے گی. سرکار دی امت دی تعداد ہوے گی 80 صفحہ 40 صفحہ ہون گیا باقی امتاں دیاں. آقا علیہ السلام نے فرمایا اس دیہاڑے انہ ینادی المنادی اللہ آقا علیہ السلام نے فرمایا اللہ دی طرف ایک اعلان کرنے والا اعلان کرے گا کہے گا این فقراء امت محمد محمد پاک دی امت فقیر لوگ کڑے نے کتھے نے غریب کتھے نے مسکین کتھے نے. آقا علیہ السلام نے فرمایا جب منادی ندا کرے گا کہے گا فقومو جڑے سرکار دی امت فقیر نے سرکار دی امت غریب نے کھڑے ہو جاؤ. سارے فقیر کھڑے ہو جان گے. آقا علیہ السلام نے فرمایا انہاں نو حکم ہوے گا تصفحوا صفوف القیامت اے قیامت دیاں صفحہ لگیاں نے قیامت دیاں صفحہ لگیاں نے سرکار دی امت فقیرو اے ساری صفحہ نو غور نال ویکھو. من اطعمکم فی اکلتن من نسقاکم فی شربتن من کساکم فی خلقا لو جدیدا. ان ساری صفحہ ٹرو ویکھو کیڑا بندہ ہے جن نے تانوں ایک لقمہ اللہ دی رضا دی خاطر کھلایا جن نے تانوں ایک گھٹ پانی اللہ دی رضا دی خاطر پوایا جن نے تانوں لباس اللہ دی رضا دی خاطر پہنایا بھویں پرانا بھویں نواں اللہ دے اعلان کرن والے دے اعلان تو بعد سرکار دی امت فقیر ساری صفحہ پھرن گے سارے نو ویکھن گے. جن نے کسے نو کھانا کھلایا ہوئے گا انہوں بھی پہچانے گا جن نے کسے نو پانی پلایا ہوئے گا انہوں بھی پہچانے گا جن نے کسے نو کپڑے پہنائے ہونگے انہوں بھی پہچانے گا. پہچان کے واپس رب تعالیٰ دی بارگاہ چاہے گا عرض کرے گا مولا فلاں صف دے اندر اتنے بندے کھڑے نے مولا فلاں نے میں نو کھانا کھلایا سی فلاں نے میں نو پانی پلایا سی فلاں نے میں نو کپڑے پوائے سن فلاں صف دے اندر اتنے نے فلاں صف دے اندر اتنے نے مولا یہ سارے نے جنہ کدی نہ کدی میرے تے احسان کیتا سی. اللہ رب العزت کی فرمائے گا سنو تسا کہندے نے نبی نے شفاعت کردا تسا کہندے نے ولی شفاعت نہیں کردے آ فقیر نے. اللہ فرمائے گا او سرکار دی امت فقیرو خذو بیدہ فادخلوہ الجنہ جنہیں پہچان دے جے جنہیں کھانا کھلایا جنہیں پانی پلایا جنہیں لباس پہنایا او دا ہاتھ پکڑو جنت چلے جاؤ.
گرامی قدر حضرات اینے فقیر جنہ دی سفارش نال جڑے گناہگاراں نو جنت لے کے جان گے تے رہ ولیاں دے بارے سناواں آقا علیہ السلام نے فرمایا ما مجادلۃ احدکم فی الحق یکون فی الدنیا باشد مجادلۃ من المؤمنین لربہم فی اخوانہم الذین ادخلوا النار. آقا علیہ السلام نے فرمایا دنیا دے اندر کسے بندے نے دوسرے بندے تو کوئی حق لینا ہوئے او دے نال لڑدا ہے جھگڑدا ہے اپنا حق لین واسطے کلیاں بھی لڑے گا دا بندے بھی لے جاوے گا عدالت تک جاوے گا جتنی دیر تک وہ دا حق نہیں ملے گا لڑن تو باز نہیں آوے گا. آقا علیہ السلام نے فرمایا دنیا دے اندر کوئی بندہ اپنے حق واسطے اتنا نہیں لڑدا جتنا اللہ دے ولی اللہ دی بارگاہ جھگڑا کرن گے اپنے اونا پیار کرن والےاں دے بارے جنہاں نو اللہ نے جہنم وچ سٹیا ادخلوا النار جنہاں نو. اور یہ جھگڑا پیار والا ہوئے گا ایتھوں والا جڑا جھگڑا گالی گلوچ والا اے والا جھگڑا نہیں پیار والا ناد نخرے والا جھگڑا ہوئے گا. تے کہن گے اللہ دے ولی کہن گے ربنا اخواننا كانوا يصلون معنا ويصومون معنا ويحجون معنا ادخلتهم النار. اللہ تعالیٰ دی بارگاہ چ ولی کہن گے مولا او ساڈے بھائی جڑے ساڈے نال پیار کردے سن ساڈے نال بیندے سن ساڈے نال نمازاں پڑھدے سن ساڈے نال نمازاں پڑھدے سن غیراں دے مگر اللہ دے ولی کہن گے ساڈے پیچھے پڑھدے سن یصلون معنا ساڈے نال نمازاں پڑھدے سن یصومون معنا سحری بھی ساڈی خانقاہ چ کردے سن افطاری بھی ساڈی خانقاہ جو کردے سن روزے ساڈے نال رکھدے سن افطاریاں بھی ساڈے نال کردے سن حج بھی بیت اللہ دا ساڈے نال کردے سن. مولا پیار کرن والے ہون ساڈے نال اساں جنت جائیے او جہنم جان. اللہ دے ولی رب تعالیٰ دی بارگاہ چرچ کرن گے رب کی فرمائے گا اذهبوا فاخرجوا من عرفتم منهم جاؤ جہنم وچ جنوں پہچان دے ہو جہنم وچ کڈ کے جنت وچ لے جاؤ. یہ شفاعت نہیں ہے تو اور کی شفاعت ہے. نمازاں ساڈے نال پڑھدے نے روزے ساڈے نال رکھدے نے حج ساڈے نال کردے نے تعلق ساڈے نال غیراں نال نہ خدا دے گستاخاں نال نہ نبی پاک دے گستاخاں نال تعلق سرکار دے بھی ادب کرن والے نبی پاک دے بھی ادب کرن والے سرکار دے صحابہ دے بھی ادب کرن والے سرکار دی اہل بیت دا بھی ادب کرن والے اولیاء امت دا بھی ادب کرن والے نال رہن والے ہون صحبت انہاں دی انہاں نال ہوئے مولا جہنم جان مولا جنت دے. رب کہے گا جاؤ اذهبوا من عرفتم فاخرجوا منهم جاؤ جنوں پہچان دے جے جڑا تہاڈی مجلس وچ آیا سی جڑا تہاڈا مرید ہویا سی جنہیں تہاڈا کلام سنیا سی ہر ایک دی باں پکڑو جہنم وچ کڈ کے جنت لے جاؤ. آقا علیہ السلام نے فرمایا فیاتونہم فیعرفونہم بصورہم. اللہ دے ولی جہنم وچ آن گے تے جڑا نو پہچان دے ہون گے انہاں دا ہاتھ پکڑن گے جہنم چ کڈ کے جنت وچ لے جان. اور گرامی قدر حضرات اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دی شان ہے. ایک اور حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے میں مکانا چونکہ ٹائم زیادہ ہو گیا ہے تسی تو نوجوان جے برداشت کر لیندے جے بابا جی حضور میں پہلے دسیا پہ انہاں دی طبیعت 5 ٹائم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی. نماز پڑھان تو بعد سرکار فوراً گھر چلے گئے صحابہ اکرام نو مجلس نہیں فرمائی. دوسرا دن آیا سرکار نے 5 ٹائم نماز پڑھائی تو سرکار نماز تو بعد گھر چلے گئے سرکار نے مجلس. تیسرا دن آیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ نے اوویں ہی نمازاں پڑھائیاں سرکار ہر نماز بعد گھر چلے گئے سرکار نے مجلس. صحابہ کرام نے اگلے دن ہاتھ بننے عرض کی تھی حضور 3 دن ہو گئے مسلسل یا رسول اللہ تہاڈی مجلس نہیں مل رہی وجہ کی ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ 3 دنوں تو مسلسل میرے رب نال میرا معاہدہ چل رہا ہے. 3 دن تو مسلسل میرے رب نال. نبی پاک دے غلاماں نے پوچھا حضور کادا معاہدہ. آقا علیہ السلام نے فرمایا پہلی رات اللہ نے مینوں فرمایا اوتیتو 70,000 يدخلون الجنت بغیر حساب. اے حبیب اساں تہاڈی امت دے وچ 70,000 ہو جے ولی پیدا کر دیاں گے جڑے بغیر حساب تو جنت چلے جان گے.
کہندے نے میں عرض کیتی مولا زد نہیں اضافہ فرما میری امت چوکھی ہے ولی اے جڑے کوٹا بغیر حساب والا اے تھوڑا ہے مولا ودا تے اگلی رات اللہ تعالیٰ نے فرمایا میرے حبیب 70,000 ہور بغیر حساب تو جنت جان گے کنے ہو گئے 1,40,000 اے مسند احمد اندر روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیسری رات میں پھر آکھیا مولا زد نہیں اور اضافہ فرما ہجے بھی کوٹا پورا نہیں ہویا اللہ رب العزت نے تیسری رات میرے نال وعدہ فرمایا رب نے فرمایا لکل واحد 70,000 يدخلون الجنت بغیر حساب اے پہلے 1,40,000 ہر ایک اپنے نال 70,000 نو بغیر حساب تو جنت لے جائے ہر علیحدہ علیحدہ 70,000 نو اپنے نال لے کے جاوے گا تو جتھے سرکار دے غلام اتنے نو بغیر حساب تو لے کے جان گے شفاعت اے شفاعت تو بغیر اے پہلے جان گے شفاعت دا معاملہ بعد وچ ہوے گا حساب کتاب بعد وچ ہوے گا بغیر حساب تو جڑے پہلے جنت جا رہے نے او نے تے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تے پھر جڑے گناہگار بچ جان گے اس وقت میں سجدے چ سر چ رکھاں گا میں سجدے چ سر رکھ دیاں گا تے سرکار نے فرمایا میں اللہ دی ایہو جی حمد و ثنا کراں گا نہ میرے تو پہلے آدم نے کیتی ہونی ہے نہ ابراہیم نے کیتی ہونی ہے نہ موسیٰ و عیسیٰ نے کیتی ہونی ہے میں اللہ دی ایہو جی حمد کراں گا جب میں اللہ تعالیٰ دی حمد کراں گا اللہ فرماوے گا اے میرے حبیب ارفع راسک کل تسمع سل توتا وشفا تشفا اللہ رب العزت فرمان گیا حبیب سجدے چ سر چکو تسی لب کھولو اسا تہاڈا کلام سنا گے تسی منگو اسی دیندے جاواں گے تسی سفارش کرتے جاؤ اسا سفارش قبول کرتے جاواں اور سرکار نے فرمایا میں ادو تک راضی نہیں ہونا جدو تک میرا آخری امتی بھی جہنم چ نکل کے جنت چ نہیں آ جائے گا اسے دے بارے تاجدار گولڑا حضور پیر میرے علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا فیوتی کا ربو کا داس تساں فتردا تھی پوری آس اساں آقا علیہ السلام نے اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نے وہی فرمائی یوتی کا ربو کا فتردا اللہ اینا دے گا تسی راضی ہو جاؤ گے آقا علیہ السلام نے فرمایا میں ادو تک راضی نہیں ہوواں گا جنی دیر تک میرا آخری امتی بھی جہنم چ نکل کے اے اسے دا پس منظر وہی سارا سین پیر میر علی شاہ صاحب نے شعر وچ بیان فرمایا یوتی کا ربو کا داس تساں فتردا تھی پوری آس اساں لجپال کرے سی پاس اساں وشفا تو شفا صحیح پڑھے اللہ رب العزت میری تواڈی حاضری قبول فرمائے وما علیہ